المتقین، علی متقیاں دا امام، علی داتا صاحب دا امام، علی خواجہ صاحب دا امام، علی امام حسن دا امام، علی امام علی دا امام، علی جڑا امام حسین دے امام نے، علی امام باقر دے امام نے، علی امام جعفر صادق دے امام نے، علی موسیٰ قادر دے امام نے، علی داتا صاحب دے امام نے، علی خواجہ صاحب دے امام نے، علی امام نے داتا یہ جوہری دے، علی امام نے غوث پاک دے، علی امام سارے ولیاں نے،